أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سارے پڑھیں گے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. میلاد کا موسم آیا ہے، انوار کی بارش ہوتی ہے. لکھیا میں تے پڑھنا سی سارے نے میں. میلاد کا موسم آیا ہے، انوار کی بارش ہوتی ہے، رحمت کی بہار لایا ہے، انوار کی بارش ہوتی ہے. مرحبا مرحبا تاجدار ختم نبوت، آباد رہیے. میلاد کا موسم آیا ہے، انوار کی بارش اتری، رحمت رم جھم ہر سمت ہوئی، چھم چھم چھما چھم برسی رحمت رم جھم ہر سمت ہوئی، چھم چھم چھما چھم. ہر دل کو یہ موسم بھایا ہے، انوار کی بارش ہوتی ہے. مرحبا مرحبا تاجدار ختم نبوت، زندہ باد تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت. سرکار کی آمد مرحبا، دلدار کی آمد مرحبا. کب نہ سرکار کی آمد مرحبا، دلدار کی رخصت ہوئی دھوپ کڑی غم کی، سن لی گئی چشم پورنم کی. یہ تسی کرسی پھاڑی لو تو ساری ٹینشن ہی ختم ہو جائے. لوکی تو کرسیاں لبدے نے، تانوں 4 باری پیش کیتی ہے تسی پھڑدے ہی نہیں کرسی. یار کرسی چنگی ہوندی ہے، کدی کدی لے لئی ہے. رخصت ہوئی دھوپ کڑی غم کی، سن لی گئی چشم پورنم کی. ایک ابر کرم سا چھایا ہے، انوار کی بارش ہوتی ہے.
جیدی مجھ اج ٹائم تے ملی ہے وہ بندہ کہے گا میلاد کا موسم آیا ہے. چشتی صاحب آباد رہو. انوار کی بارش ہوتی ہے. مرحبا مرحبا تاجدار ختم نبوت. اٹھے ہوئے ہتھانو سلام کیا کہنے تواڈے تاجدار ختم نبوت. میلاد کا موسم آیا ہے. انوار کی بارش ہوتی ہے. محبوب خدا کی ولادت پر ہر عاشق نے گھر کی چھت پر. محبوب خدا کی ولادت پر ہر عاشق نے گھر کی چھت پر ایک سبز علم لہرایا ہے. انوار کی بارش ہوتی ہے. تاجدار ختم نبوت. جڑے بندے کھلوتے ہو تواڈے جھنڈیاں نوں ہاتھ لگنے چاہیے نے. تاجدار ختم نبوت. لبیک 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 یا رسول اللہ. لبیک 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 یا رسول اللہ. تاجدار ختم نبوت. میلاد کا موسم آیا ہے. انوار بارش ہوتی ہے. رحمت کی بہاریں لایا ہے. انوار کی اندھیرے کہاں اب ہستی میں عشاق نے جس جس بستی میں. اندھیرے کہاں اب ہستی میں دیوانوں نے جس جس بستی میں. میلاد کا جشن منایا ہے. انوار کی بارش ہوتی ہے. سرکار کی آمد, سردار کی آمد, منٹھار کی آمد, حضور کی آمد, پرنور کی آمد, پرنور کی آمد, سرکار کی آمد. آمد مصطفیٰ. دیوانے تے سرکار دے سونے نے آج دی محفل جو سارے ہی سونے نے, مگر تبسم بیٹے دی کیا بات ہے. سرکار کی آمد مرحبا, دلدار کی آمد مرحبا. مرحبا مرحبا تاجدار ختم نبوت. پیش در محبوب رب ہے, کشکول ظہیر لبالب ہے. پیش در محبوب رب ہے, کشکول ظہیر لبالب ہے. کچھ کھوئے بنا کچھ پایا ہے, بلکہ میں انج کہاں گا بن مانگے ہی سب کچھ پایا ہے. انوار کی بارش ہوتی ہے. مرحبا مرحبا تاجدار ختم نبوت. میلاد کا موسم آیا ہے. انوار کی صدر محفل محترم المقام عزت مآب عاشق مدینہ و صاحب مدینہ, میرے انتہائی اور دارینہ دیرینہ کرم فرما
عالم نبیل فاضل جلیل حضرت قبلہ علامہ مولانا قاری محمد رفیق صاحب مقصودی دامت برکاتہم العالیہ حسن محفل عزت مآب محترم المقام خطیب شعلہ نوا عالم نبیل فاضل جلیل حضرت قبلہ علامہ راشد علی حیدر صاحب رضوی دامہ اقبالہ وذلہ جان بزم شان بزم خطیب خوش بیاں عالم نبیل فاضل جلیل حضرت قبلہ علامہ شفیق الرحمن صاحب چشتی مد ظلہ العالی چمک دے دمک دے نور بار ضیا پاش چہریاں دے نال سونیاں ٹوپیاں تے پگاں تے داڑیاں مبارکاں دے نال جلوہ فرما علماء و مشائخ اہل سنت ملی مذہبی سماجی سیاسی شخصیات معززین علاقہ بانیان مہمانان سامعینوں حاضرینوں ناظرین ذوی الاکرام والاحتشام آج دا ایک خوبصورت پروگرام تاجدار کشور رسالت علیہ التحیت و الثناء دی پاک بارگاہ وچ ہدیہ محبت و عقیدت اور تحفہ ارادت پیش کرن واسطے ٹریڈیشنلی چار چک دے غیور سنی مسلمانہ نے ترتیب دیتا ہے۔ میرے پیارے مرید محترم المقام جناب محمد سرور گجر قادری صاحب سلمہ نے پورے پنڈ دی طرفوں منتظمین اور انتظامیہ دی طرفوں دو معزز دوستانوں محترم المقام عزت مآب جناب شاہد حسین صاحب اور دوسرے دا کی نام سی جڑے میرے کول گئے سن جناب محترم المقام عزت مآب محمد اشفاق صاحب سلمہما ہر دو شخصیات دونوں تشریف لے گئے۔ ساڈے ایک مرید بچے دے گھر ساڈا قیام سی پچھلے دنوں انہاں نے کہا جی اے وقت سانو چاہیے میں وعدہ کیتا ساڈا ٹائم ایک ہور سی گوجرا انٹرچینج دے قریب ہی، لیکن وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ ادھروں منظوری نہیں سی، انہوں نے کینسل نہیں کیتی، پچھوں ہی کینسل ہو گئی تے وقت تے جناب وعدے دے مطابق پہنچے ہیں۔ جانا ادوں ہی جدوں تسی کہو گے نا دوویں ہاتھ کھڑے کر کے جی ہن اسی راضی ہیں تسی تشریف لے جا سکدے ہو، ادوں جانا ہے۔ توجہ ہے سارے دی، دو تین دعاواں کرو اللہ پاک جل شانہ اس چک دیاں تمام مشکلاں آسان فرمائے، فساد دنگا جھگڑا لڑائی جنگ جدال قتال تو محفوظ رکھے، چوراں ڈاکواں تو حادثات تو برے واقعات تو محفوظ رکھے، محبت اور شفقت اور پیار دا امن دا گہوارہ بنائے۔ اس پنڈ جتنے بے اولاد نے اللہ آمینہ پاک دی اولاد دا صدقہ سب نو عزتاں والے صالحین اور صالحات دیاں پتر عطا فرمائے۔ اس پنڈ جتنے بیمار نے اللہ سب نو شفاواں عطا فرمائے۔ جتنے لوگ اس دنیا تو چلے گئے نے بشمول رانا طارق قادری بچہ ساڈا مرید سی، او دے اللہ پاک تمام مرحومین مرحومات سب نو جنت الفردوس وچ اعلی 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 اور بالا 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 مقامات عطا فرمائے۔ لو جی تقریر میری شروع ہو گئی۔ پڑھنا آج یہ وے کہ جیدہ جشن میلاد منا رہے ہیں نا تے پتر جیدی آمد دیاں کڑیاں قریب قریب نے
بندے کہندے نے وہ ساڈے ورگا ہی انسان بن کے آیا اج دی تقریر وچ تسی فیصلہ کرنا ہے اسی تے صرف مقدمہ پیش کرنا ہے فیصلہ جج بن کے تسی کرنا ہے پتر الرٹ ہو جائیو تسی دسنا ہے کہ ساڈے میلاد والے آقا ساڈے جیسے مجبور انسان بن کے آئے نے یا پھر اللہ دی طرفوں با اختیار نبی تے نبیاں دے سلطان بن کے آئے نے اللہ دا پیارا کلام 9واں پارہ سورہ آراف دی آیت مبارکہ نمبر 157 نمبر آیت پاک دا کچھ حصہ اللہ ارشاد فرماندا ہے وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ بابیو وا عاطفہ یحل سیغہ واحد مذکر غائب دا ثلاثی مزید فیہ دے باب افعال وچوں احللا یحلل احلالا فہو محلل تعلیل کر کے پڑھیا جاندہ ہے احلا یحل احلالا فہو محل آباد رہیے اے ریکارڈنگ پاویں کسی ہور عالم نو چیک کرا لیو انہاں نہ سمجھو کہ مولوی آپس چ رلے نے ایک دوجے نو گردانہ سنائی اوندے نے تے نظرانے پیش کری اوندے نے تسی بھابیاں دے کسی عالم نو سنا لیو ودی نو کدا ڈر ہے شیعاں دے کسی ذاکر نو سنا لیو دیوبندیاں دے عالم نو سنا لیو قبلہ یحلو دا معنی ہے کہ اللہ فرماندا ہے جیڑا میں آمینہ دا لال اس آخری امت والآخری نبی بھیجیا ہے نا وہ حلال کردا ہے لہم ہونا واسطے الطیبات مفعول بہی نسبی حالت وچ لیکن سیغہ مؤنث جمع مؤنث مکسر دا ہے نا ایدی حالت نسب جڑی ہوندی ہے جر نال ہوندی ہے زیر نال ہوندی ہے کسرے نال ہوندی ہے اللہ فرماندا ہے وہ جڑا میلاد والا نبی آیا ہے نا آخری نبی آخری امت وال وہ اپنے امتیاں واسطے پاک چیزاں نو حلال کردا ہے وَيُحَرِّمُ باب تفعیل وچوں سیغہ پھر واحد مذکر غائب دا حرم یحرم تحریما فہو محرم اللہ فرماندا ہے وہ جڑا میلاد والا محمد تواڈے والا ہے او نکے رضوی میرے والے ویکھ پتر سواد آن لگا ہن تقریر دا اللہ فرماندا ہے وَيُحَرِّمُ علیہم الخبائث وہ جڑا میلاد والا سونا محمد آیا ہے نا اپنے امتیاں تے ناپاک چیزاں نو حرام کر دے جے رب نے بابیو مولویاں دے کلیجے وچ ٹھنڈ پانی ہوندی نا اے جڑے شرک دے فتوی لاوندے نے تے اللہ فرماندا بھی اسی لسٹ جاری کیتی ہے اسی ایک انڈیکس بنا کے فہرست بنا کے میلاد والے محمد نو دتی ہے او ساڈا نمائندہ بن کے گیا ہے تے تواڈے ول آ رہا جے تے جو اسی حرام کیتا ہے وہ بھی تانوں دس دے گا جو حلال کیتا ہے وہ بھی تانوں دس دے گا اللہ نے یہ تے فرمایا ہی نہیں اللہ فرماندا ہے محبوب آ رہا جے جیڑی چیز تو ڈک دے وے رک جائیو جیڑی دے دے وے لے لیو کیونکہ انہوں اسی اتھارٹی کنٹرولبلٹی ایبلٹی پاور انہوں اختیار ادھیکار حق دے کے بھیجیا ہے جیڑی چیز نو چاہے حرام کر دے وے جیڑی چیز نو چاہے جائز تے حلال کر دے وے میرے پتروں تے میرے متروں میں حدیث مبارکہ پڑھ کے سناون لگا تے دلیل نل ثابت کرن لگا میرا تے تیرا میلاد والا نبی ساڈے جیسا مجبور تے بے بس انسان نہیں بن کے آیا بلکہ سارے رسولاں دا سلطان بن کے آیا با اختیار حبیب رحمان بن کے آیا سنن ابن ماجہ شریف کتاب الحج باب فضل المدینہ بک وائز نمبرنگ کے مطابق حدیث مبارکہ نمبر 3113 پڑھ کے سناون لگا پنجویں گیر چ گڈی مدینے نو پاون لگا جڑا بہ گیا تے جڑا رہ گیا آؤ چلیے عرب شریف نو ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اللہم ان ابراہیم علیہ السلام خلیلک ونبیک وانک حرمت مکہ علی لسان ابراہیم علیہ السلام وانا عبدک ونبیک وانی احرم ما بین لابتیہا او کما میلاد
میلاد سن کے جے سینہ ٹھریا ہے تو پھر فرماؤ نا سبحان اللہ۔ انج بھی قبلہ میلاد پڑھیا کرو، انج بھی میلاد سنیا کرو۔ اور جیڑا نبی ساڈے وال آیا ہے کیڑیاں طاقتاں اللہ کولوں لے کے آیا ہے، کیڑے اختیار اللہ کولوں لے کے آیا ہے۔ قبلہ تبسم صاحب میرے ول ویکھیو، مدینہ شریف دیاں دو پہاڑیاں وچ آمنہ دے لال درمیان وچ کھلوتے ہوئے نے کیڑا مدینہ جدے بارے وچ مشکات اندر حدیث مصطفیٰ لکھی ہوئی ہے۔ حضور فرماندے نے من استطاع ان یموت بالمدینہ فلیمت بہا فانی اشفع لمن یموت بہا۔ سرکار فرماندے نے جیڑا بندہ مدینے وچ آ کے موت نو گلے لا سکدا ہے، سوسائڈ دی گل نہیں حضور نے کیتی، خودکشی نہیں نعوذ باللہ، بلکہ سرکار فرماندے نے جڑی ایتھے گزر گئی باقی دی جیڑا امتی آ کے مدینے گزار دے وے، او جدوں عزرائیل آوے گا او دی روح او دے جسم تو جدا کرے گا۔ سرکار فرماندے نے کل قیامت دے دن جدوں او میرا امتی میدان حشر وچ آئے گا او دا شفیع میں آمنہ دلال ہوواں گا۔ کیڑا مدینہ جتھے قبلہ ایک اچھے اچھے میناراں والی مسجد جنوں مسجد النبوی شریف کیا جاندا ہے، کیڑی مسجد النبوی شریف جدے بارے وچ میرے رسول نے اعلان کر دیتا انا خاتم النبیین و مسجدی خاتم مساجد الانبیاء۔ حضور فرماندے نے میں نبیاں وچوں آخری نبیاں تے نبیاں دیاں بنائیاں ہوئیاں مسجداں وچوں میری مسجد آخری مسجد ہے۔ کیڑی مسجد نبوی جتھے زمین دا ایک ایسا ٹکڑا ہے، ایک پاسے میرے نبی دا ممبر، بیٹے آباد رہو تہاڈی محبت میرا سرمایہ زندگی، ایک پاسے میرے نبی دا حجرہ ہے۔ ترمذی پڑھ رہے ہیں حضور فرماندے نے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ سرکار فرماندے نے میرے منبر اور میرے حجرے دے درمیان اے جڑا زمین دا ٹکڑا ہے اے جنت دا ٹکڑا ہے۔ مقصودی صاحب تسی مرن دیاں گلاں کر رہے سو، تسی قبر دیاں گلاں کر رہے سو، اللہ اکبر۔ او جس قبر وچ آمنہ دا لال آ جائے وہ قبر والا قبر ہی رہ جاندی ہے کہ جنت دا باغ بن جاندی ہے۔ آقا کریم فرماندے نے اے ٹکڑا جنت دا ٹکڑا ہے، او میرے منبر تے میرے حجرے دے درمیان میں سوچدا رہیا، سر سجدے چ رکھ کے رب نال گلاں کردا رہیا۔ اللہ 40 سالاں تو کچھ مہینے اتے میری عمر ہو گئی، میں ہوش سنبھالیا تے اپنے بابا دیاں کتاباں ویکھیاں، اور تھوڑا شعور پختہ ہویا۔ ربا میں علم پڑھیا پڑھایا، مولا آج تک میں سرکار دی حدیث دی تبلیغ تے ابلاغ وچ مصروف ہاں۔ اس حدیث دی گتھی سلجھا، سارا مدینہ شان والا، عاشقاں دی نظر وچ سارا مدینہ جنت، سارا مدینہ جنت، ساری مسجد نبوی جنت، پر اپنے حبیب دے منہ وچوں ایک گل کیوں نکلوائی کہ میرے منبر تے میرے حجرے دے درمیان دا ٹکڑا اے جنت دی زمین دا ٹکڑا ہے۔ قبلہ ہجے سجدہ ختم نہیں سی ہویا، ادھروں جواب آ گیا، وہ دی رحمت نے انگلی پھڑ کے مدینے والنوں منہ کرا دیتا تے گتھی سلجھ گئی، ذہن وچ نور دا چماکا ہویا۔ اچھا اوے مسجد نبوی ساری جنت مگر اس ٹکڑے دی شان حضور نے تاں بیان کیتی کیونکہ دیہاڑی چ 5 واری میرا نبی نماز پڑھان واسطے ایتھوں آندا بھی رہیا ہے، نماز پڑھا کے واپس جاندا بھی رہیا ہے۔
اجازت ہوئے تے اپنے لکھے ہوئے شعراں چ ترجمہ کر لیے تھوڑا جہا میں لکھیا طیبہ کے مہکتے ہوئے گلزاروں کے کیا کہنے طیبہ کے مہکتے ہوئے گلزار جڑی پورا آواز نکل رہی ہے غنیمت سمجھو ایس رات نو مولویاں دی اینی کی بھی نہیں نکلدی قبلہ اینو غنیمت سمجھو تے پورا تسی بھی میٹھا پائی آؤ نہیں تے گھنٹے تو بعد سلام علیکم ہو جانی یہ کہہ دیو طیبہ کے مہکتے ہوئے گلزاروں کے کیا کہنے طیبہ کے مہکتے ہوئے طیبہ کے مہکتے ہوئے گلزاروں کے کیا کہنے ان پھولوں کے کیا کہنے ان خاروں کے کیا کہنے ان پھولوں کے کیا کہنے اور جو مسجد نبوی کے آداب بجا لائیں جو مسجد نبوی کے آداب بجا لائیں ان اعلیٰ و پاکیزہ کرداروں کے کیا کہنے جڑے بندے انج کر کے بیٹھے نے تواڈے بھی کیا کہنے ان اعلیٰ و پاکیزہ کرداروں کے کیا کہنے طیبہ کے مہکتے ہوئے گلزار بیٹے تسی مدینہ شریف چ جاؤ اگر پیراں چ روڑ چوب جان غصے جا کے جلال جا کے روڑاں میں چوک کے پرے نہیں سٹنا بلکہ پتہ کی کرنا ہے چومنا ہے تے میں لکھیا ہے اے زائر طیبہ گئے پاؤں میں چبھے کنکر اے زائر طیبہ گئے پاؤں میں چبھے کنکر تم جھوم کے کہنا گل پاروں کے کیا کہنے تم جھوم کے کہنا گل پاروں کے کیا کہنے طیبہ کے مہکتے ہوئے گلزار چلتے ہیں ظہیر احمد کیا بات ہے عرشی بھی تب پاؤں چلتے ہیں ظہیر احمد عرشی بھی تب پاؤں سرکار کی نگری کے بازاروں کے کیا کہنے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ میں قربان جاواں موضوع میں بڑا طویل چھیڑ لیا لیکن اج دی رات دی محفل ادوں تک پھبدی نہیں مقصودی بابا جدوں تک اما آمنہ دے بیڑے دی گل نہ کر لئی جائے چشتی صاحب آباد رہیے تہاڈا ذوق سلیم سما سلامت رہے میں قربان جاواں جلدی نلدی 4-5 گلاں سنوان تے سن لو تے پھر تانوں لے چلنا اما آمنہ دے صحنے پاک ول میں قربان تے نثار جاواں آقا کریم مدینے دے دو پہاڑاں دے درمیان کھلوتے ہوئے نے میرے نبی دیاں اکھاں وچ اتھرو نے اتھرو صاف کر کے کہندے نے اللہم ان ابراہیم خلیلک و نبیک اے اللہ حضرت بابا جد الانبیاء ابراہیم علیہ السلام تیرے خلیل
خلیل بھی نے تیرے نبی بھی نے اتوں آواز آئی ہاں حبیب کیا کی کہنا جانا ہے ابراہیم نو اسی اپنا خلیل بنایا نبی بنایا عرض کیتا انکا حرمت مکہ علی لسان ابراہیم میرے مالکہ تو حضرت بابا ابراہیم دے کہتے تو مکہ شریف نو حرم بنا دیتا اتوں آواز آئی ہاں ہاں بنا دیتا تو کی کہنا چاہنا سجنا کہنا عرض کیتا انا عبدو کا رب میں بھی تیرا بندہ وہاں میرا وجدان کہندے اتوں آواز آئی ہوئے گی حبیب پیارے تو کلا بندہ نہیں تو ساری بندگی سارے بندگان دا فخر تے افتخار ہیں ساری انسانیت دا بشریت دا سردار ہیں عرض کیتا آنا نبی جو کا مولا میں بھی تیرا نبیاں آسمانہ تو صدائے رحمت آئی ہوئے گی نا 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 پیارے حبیب تو کلا نبی نہیں تو نبیاں دا سردار بھی ہیں ختم نبوت دا تاجدار بھی ہیں کہنا کی کہنا جانے حضور بولے ہونگے مصطفیٰ پاک رو کے عرض پرداز ہوئے ہونگے انی احرم ما بین لابتیہا اے اللہ تو مکہ شریف نو حضرت ابراہیم دے کہنتے حرم بنایا میں تیری دتی ہوئی اتھارٹی دے نال تیرے دتے ہوئے اختیار دے نال انہاں دوواں پہاڑاں دی درمیانی سنگلاخ چٹاناں والی زمین مدینہ شریف نو حرم بنا رہا قبلہ میں چیلنج کر کے کہنا مکرنا بھی چاہاں تے مکر نہیں سکتا کیمرے لگے ہوئے نے موبائلہ تے لائیو چل رہی ہے ویڈیو پوری ملت اسلامیہ اندر اللہ دا قرآن جتھے جتھے چھپ دائے جتھے جتھے تفسیران چھپ دیاں نے کسے بھی زبان وچ جتھے جتھے حدیث دیاں کتاباں چھپ دیاں نے جتھے جتھے حدیث دیاں کتاباں دی شروحات چھپ دیاں نے اللہ اکبر قبلہ آباد رہو میرے پتر قبلہ میں چیلنج کر کے کہنا لیکن چیلنج آکڑ کے نہیں چوک کے نیوی پا کے کہنا چاہنا اپنے نبی دی پاپوش نبوت دے تھلے آن والے مٹی دے ذریعہ نو چوم کے کہنا چاہنا لوگا کوئی مانی و لال نہیں جمعیا جڑا تمام اسلامی کتب دے ذخیرے وچاں صرف ایک جملہ بکھا دے وے اللہ نے ڈانٹ کے فرمایا ہوئے محبوبہ کی کری انہیں مکے نو تے حرم اسی بنایا ہے تیرے کل کی پاور ہے تو مدینے نو حرم قرار دے رہے ہیں اللہ نے ڈانٹیا نہیں بلکہ مدینے نو حرم قرار دے کے دس دیتا محمد مجبور انسان بن کے نہیں آیا با اختیار رب دا مختار رسول تے رسولان دا سلطان بن گیا ہے رسالت محمد ہمارے محمد ہمارے محمد ہمارے تاجدار ختم نبوت علماء حق اہل سنت میرے پتروں تے میرے متروں اگلی دلیل پیش کرن لگا وقت ضائع کرن تو بغیر میں قربان تے نثار جاواں میرے نبی دا اختیار سماعت کریو صحیح بخاری شریف کتاب المساقات بک وائز نمبرنگ دے مطابق حدیث مبارکہ نمبر 2360 میرے نبی دی پھپھی دا بیٹا حضرت زبیر بن عوام اپنے ایک انصاری پیر پرانو نال لے کے آ گیا آقا جی میری زمین اچھی ہے اس میرے پرا دی نیوی ہے ساڈا فیصلہ کروا دیو میرے نبی نے مسکرا کے زلفاں لہرا کے فرمایا میرے پھپھی دیا پترا میں تینوں حکم پیا دینا وا اپنے کھیت نو پانی لا اتنا پانی کہ مقدور بھر ثابت ہو جائے تیرے کھیت دی ضرورت پوری ہو جائے پھر پانی دا بننا پان کے اپنے ویرے ول چھڑ دے جی حضور ٹھیک ہے دست بوسی کی تھی طور پہ بخاری پڑھ رہے ہیں بخاری اللہ اکبر اور جدوں باہر نکلے صحابی نے وہابی نے نہیں صحابی نے وہابی نے نہیں صحابی نے کوئی بیٹھا ہے تے غصہ نہ کرے تو اڈی عالمہ کو سنیا کہندے نے اسی اللہ نو چونکہ بڑا مننے ہاں اللہ دا صفاتی نام وہاب ہے اس واسطے اسی وہابی ہاں کیونکہ اسی نہ کسی غوث نو رستے چ سلام کرنے ہاں نہ کسی کلندر نو ملنے ہاں نہ کسی بابا
بابے نو وہ کہندے نے بابے پیر فقیر سارے سنیاں دے نے اسی تے ڈائریکٹ اللہ نو ہی ملن جانے ہاں قبلہ اسی واسطے کہہ رہی ہاں حضور دا صحابی سی باہر نکلیا سرکار دا فیصلہ دل و جان تو تسلیم کر لیا سی لیکن اتنی گل کنارہ ہونٹ تے آ گئی قبلہ کنارہ زبان تے آ گئی کہندے نے سرکار کائنات نے اپنے پھپھی دے پتر دے حق وچ فیصلہ کر دیتا ہے کیونکہ ہویا جو سرکار دا رشتہ دار ہویا جو حضور دی پھپھی دے جگر دا ٹکڑا اتنی گل کیتی سرکار نے سن لی فرمایا واپس آ جاؤ تمہیں واپس آئے فرمایا کی آکھی آئی کہ محمد نے اپنی پھپھی دے پتر دی رعایت رکھی ہے اللہ دی قسمیں آسمان دے نیلے تمبو تھلے خاکی دھرتی دے قالین اتے اور جب محمد انصاف نہ کرے رب نے وہ ماں دا پتر پیدا ہی نہیں کیتا جڑا محمد تو ود کے مخلوقاں وچوں انصاف تے عدل دا ڈنکا بجا سکے فرمایا زبیر جی حضور حکم ہوئے فرمایا تیرا رسول تینوں حکم دیندا ہے پہلا حکم واپس کر دے اگلا حکم لے جا اپنے کھیت نو پانی لا جدوں تک تیرے کھیت دی فصیل باہر دے اتلے کناریاں نو بھن کے پانی تھلے نہ آ جائے میں حکم دے رہی ہاں پانی اپنے اس پیر بھراول نہیں چھڈنا قبلہ میرے نبی نے جدوں حکم سنایا نا صحابی تھر تھر کمب گیا صحابی سی نا وہابی نہیں سی ضد تے نہیں اڑیا میرے آقا دی پاپوش رسالت نو چوم کے ڈگ کے ہاتھ بن کے کہندے پانی کوثر دا پیندے ہو پچھلی معاف کرو لجپال سدیندے ہو سونیا تہاڈا حسن جیوے سونیا تہاڈا حسین جیوے آقا تہاڈی فاطمہ جیوے آقا ام کلثوم جیوے آقا رقیہ جیوے آقا زینب جیوے تہاڈا ابو بکر بھی جیوے تہاڈا ابن خطاب بھی جیوے ابن عفان بھی جیوے ابن ابی طالب دیاں بھی خیراں ہون آقا مینوں معاف کر دیو رب دے حبیب نے معاف کر دیتا اللہ نے فرمایا جبریل اللہ حکم ہوئے فرمایا سدرہ چھڑ چھیتی کر مدینے پہنچ جا مدینہ شریف پہنچ جا قرآن حکیم دی آیت لے جاؤ سورۃ النساء دے جملے آگے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلم تسلیما مینوں پتہ ہے تسی سارے کٹر سنی بریلوی بیٹھے ہو تانوں قرآن دا اردو ترجمہ کنز الایمان شریف چاہیے تے پھر اگوں کنز الایمان دے اردو ترجمے چ پنجابی شعر چاہیے نے سب جاننے ہاں اسی پترو سب جاننے ہاں آ رہا جے پنجابی ترجمہ میں قربان بھی نثار جاواں اللہ نے ارشاد فرمایا پیارے حبیب تیرے رب دی قسم ہے اے بندے اس ویلے تک صاحبانی ایمان ہو ہی نہیں سکدے جدوں تک تینوں اپنے آپس دے جھگڑیاں وچ صاحب عدل من کے صاحب انصاف منصف من کے جج تے حاکم تے پنچ من کے تیرے فیصلے تے تیرے قول فیصل تے سر تسلیم خام نہ کر دین بیٹے سر اٹھاؤ شاید ایسی کہ مولوی سچے ہوندے اللہ ڈانٹ دیندا محبوبہ پہلا حکم ٹھیک دیتا سیو حکم بدل کے تیرے کول کی اتھارٹی ہے حکم بدل کے دوجی گل کر دیتی ہو اللہ نے ڈانٹیا نہیں قرآن دی آیت بھیج کے اپنے ماہی نو ڈانٹیا نہیں جے ڈانٹے تے اپنے بندے ڈانٹ دیتے فرمایا تسی میرے حبیب دی گل مندے کیوں نہیں ہوئے ہن دسو قبلہ دا ترجمہ کی بنے گا مصطفیٰ مجبور انسان بن کے آئے نے یا پھر با اختیار رسول تے رسولاں دے سلطان بن کے آئے نے تے پتر سر اٹھاؤ جڑے بور ہو گئے تہاڈی محفل نو یادگار بنان لگا میں لکھی ہے اللہ نے بنایا مختار محمد نے اللہ نے بنایا مختار محمد نے اللہ نے بنایا جڑا پڑھ سکتا ہے پڑھے گا اللہ نے بنایا
مختار محمد نو اللہ نے بنایا ہے، مختار اللہ نے بنایا ہے، مختار محمد نو اللہ نے بنایا ہے، مختار محمد نو نبیاں تے رسولاں دے سردار محمد نو حق محمد حق محمد یا محمد یا محمد حق محمد حق محمد حق محمد حق محمد دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے، حق محمد حق محمد حق محمد۔ میرا رسول با اختیار رسول بن کے آیا، دلائل دی امبار لا سکنا قبلہ، لیکن جلدی جلدی شارٹ کر کے اگلیاں گلاں مختصراً پیش کرن لگا۔ قبلہ میرے نبی دا اختیار بخاری مسلم آقا آئے نماز عشاء پڑھائی، صحابہ والنوں رخ رسالت کر کے بیٹھے، فرمایا صحابہ رات دے سناٹے وچ اللہ دی بارگاہ سجدے کرن دے مزے ہی وکھرے نے۔ حضور کی مطلب فرمایا اگر مینوں میری امت دی مشقت دا لحاظ نہ ہوندا میں تہاڈا نبی عشاء دی نماز نو ادھی رات دی کر لے جاندا۔ کھڑی پھر ادھی رات نو پڑھدا نماز عشاء ادھی رات نو پڑھدا، مغرب تو گھنٹہ بعد پڑھ لیندے، سوا گھنٹہ بعد اے لجپالیاں نے آمنہ دے لال انہوں دسو اختیار ہے کہ نہیں سرکار جی چاندے تھی ادھی رات تک لے جاندے لیکن نہیں کھڑی۔ صحیح بخاری صحیح مسلم رمضان شریف کی رات وچ میرے نبی آئے آ کے نفل نماز ادا کی تھی نا، جدوں نماز عشاء فرض نماز تو تھوڑی دیر بعد کچھ صحابہ نال رل گئے تے او جدو دن چڑھیا نا جنہ نے نہیں سی پڑھی نفل نماز یعنی تراویح دی نماز انہاں نوں دسیا جا کے وہ بندے اور کٹھے ہونے شروع ہو گئے، اگلی رات نوں واہ رش پہ گیا مسجد وچ۔ اچھا وہ جڑے دوسری رات رہ گئے سن تیسرے دن بندیاں نے رولا پا دیتا بھئی سرکار دے نال اللہ دی بارگاہ وچ سجدیاں دی چاسی اپنی جے اللہ اکبر، تو سارے ہی بندے کٹھے ہو گئے تے واہ رش پہ گیا، مسجد بھر گئی کھچا کھچ۔ آقا کریم آئے نماز پڑھی، صحابہ نے بھی نال پڑھی، چوتھی رات ہوئی تے صحابہ کہندے نے مسجد کھچا کھچ بھر گئی تے بندے باہر بھی صفاں بنا کے کھلو گئے۔ تے میرے ول ویکھیو ذرا، میرے ول ویکھیو، چنگیاں دی نقل لا لینی چاہیے، چنگیاں دی سنت ادا کر لینی چاہیے۔ سرکار دا حجرا، حجرے دے دروازے وچ پردہ تے ابو بکر و عمر عثمان و علی اے اینج کر کے ٹک ٹکی لگا کے بیٹھے ہون گے، سونا کدوں آئے گا؟ اور پچھلے بندے بھی پتہ نہیں ناراض بیٹھے ہو، تسی بھی کوئی مسکرا کے بول لیا کرو سبحان اللہ۔ اللہ تہاڈا چرچا تے خرچہ قبول فرمائے۔ میں قربان تے نثار جاواں، اڈیک دے رہے سر اٹھا قادری پتر، کئی اڈیک کے سو گئے تے کئی سو کے اٹھ کے پھر اڈیکن لگ پے۔ سرکار نہ آئے، فجر دی نماز وقت حضور آئے، نماز پڑھائی، اکھاں صحابہ دیاں سجیاں نے جاگ کے حضور نو اڈیک کے حضور نے فرمایا سوچ دے تے ہوو گے کہ سانو نفل نمازاں دا با جماعت مزہ دے کے تے پھر اللہ دا ماہی چوتھی رات آیا ہی نہیں، اور سکی تو حضور ساری رات سوچ دیاں تے گزری ہے۔ فرمایا جاننا چاہتے ہو کیوں نہیں آیا؟ آقا جی جاننا چاہنے ہیں۔ فرمایا میں اس واسطے نہیں آیا کہ کدھر نماز تراویح میرے امتیاں تے فرض نہ ہو جائے۔ ہن دس میرا رسول بے اختیار مجبور انسان بن کے آیا ہے یا با اختیار نبی تے نبیان دا سلطان بن کے آیا ہے؟ تاجدار ختم نبوت، اختیارات مصطفیٰ، اختیارات مصطفیٰ، معجزات مصطفیٰ،
अजजात मुस्तफा आमद मुस्तफा। बेटे आबाद रवो, तुहाडा ज़ौक, तुहाडा इश्तियाक, तुहाडी मोहब्बत मेरे शामिल हाल हो गई। हुण मैं जल्दी जल्दी इस मौजू नूं अगे ले जाना चाहना। हुण जिहड़ी गल करन लगा किबला, भावें कोई बंदा घरों परेशान आया, भावें कोई इत्थे आके परेशान होया, सब दियां परेशानियां दूर होण लगियां जे। महफिल च एक नवां ही रंग आएगा। हुण कल्ला बच्चा तबस्सुम ही जेरे लब तबस्सुम नहीं फरमाएगा, बल्कि तुहानू सारियां नू मुस्कुराण दा मौका फराहम करन लगा। ते गल किथे लिखी हुई है, इमाम अजल इमाम अहमद बिन हंबल अलैहि रहमा दी अल मुस्नद शरीफ रिसालतुल आलमिया बैरूत दा छापा। जिल्दा पता कितनियां ने? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50 52 जिल्दां सदके जावां। तुसी जिल्दां दी गिनती सुन के थक गए हो, असी पढ़दियां पढ़ांदियां किन्ने थकदे होवांगे। बेटे आबाद रहो। कुल जिल्दां मैं कुर्बान जावां। एवें बंदे कहंदे ने साडे सुन्नी बरेलवी इल्म नहीं सुनदे। देखिया जे मैं 52 जिल्दां किया तो लोकां दे हाथ इत्थे आ गए ने। ताजदार खत्मे नबुव्वत। लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल। उलमाए हक अहले सुन्नत, उलमाए हक अहले सुन्नत। ओ मैं सदके जावां मेरे पुत्रो, जितने साडे आस्ताने नल मुतअल्लिक मुतवस्सिल बैठे हो, जितने प्यार करन वाले बैठे हो, आलिम फाजिल बैठे हो, अल्लाह तुहाडियां इज्जतां दी हिफाजत फरमाए। 52 जिल्दां दी किताब रिसालतुल आलमिया। चलो छड्डो हुण कीमत तुहानू की दसणी है, एवें किधरे उठ के साफा झाड़ के टोरी ना पवो। ये किताबां एडियां महंगियां हो गई ने। हाँ जे बाबा जी रूसी ट्रैक्टर महंगे हो गए ना, मैसी फरगोसन जे महंगा हो गया है, मौलवियां दियां किताबां भी महंगियां हो गई ने। अल्लाह ने तौफीक दी है ते अपने आलिमां नू लै दिया करो। जदों को मुंडा पास हुंदा है कहंदे ने असीं 12वीं शरीफ दे नाम दे 12 नूरानी कहदे रहमानी कहदे लैके रखने ने। सदके जावां किधरे सियाए सित्ता दा सैट लैके भी मसीते रख दिया करो। अल्लाह तुहानू हयातियां अता फरमाए। इफ यू डोंट माइंड मैं अर्ज करा कि बिला रखो, जम जम रखो। आपा केड़ा चिश्तियां जिन्हें मौलवी साहब दा हाथ ही तोड़ दिता मार के। अल्लाह तुहानू सलामत रखे, मैं कुर्बान जावां। इन्ना चिश्ती बाबा दी गल नहीं कीती, होर साडा चिश्ती ओदी गल कीती है। मैं कुर्बान ते निसार जावां। अल्लाह साडे दीरे नू शिफावान अलहम किनार फरमाए। हुण सुनियो हवाला इस किताब दी जिल्द नंबर 33 बाबियो सभा नंबर 407। अल्लाह दी कसम मुस्कुराए हो ते कितने सोहने लग रहे हो। अल्लाह इस चेहरे नू हमेशा मुस्कुरांदा रखे। मेरे रसूल दे आशिक दा चेहरा, मेरे नबी दी आल दे मुहिब दा चेहरा, मेरे नबी दे असहाब दे अकीदतमंद दा चेहरा। सदके जावां जिल्द नंबर 33 सभा नंबर 407। मेरे नबी दे सहाबा दी जंजे आमिना दा लाल दूल्हा बन के बैठा होया है। एक बंदा पिछों आया, एक सफ, दूसरी सफ, तीजी चौथी पंजवीं छठी सतवीं अठवीं। बंदे हुण परेशान हो गए ने, शायद सफा भी 52 हो जाणगियां। नहीं नहीं नहीं, आबाद रवो, बस आइनियां की काफी ने। किबला सारियां सफा चीर के अगे पहुंचिया, आमिना दे लाल दे करीब आके बैठ गया। मेरे आका ने जुल्फां लहराइयां, हुजूर दियां बुलियां मुस्कुराइयां। आका करीम ने भी आबाद रवो रज़वी बाबा हाथ उठाए जी ते मेरी तकरीर दौड़ पई है। मैं निसार जावां। ओ मेरे नबी ने पूछिया की चाहना है, अगों हस के बिलाल कोई गल नहीं पुत्र, सारे बंदे शहरी नहीं हुंदे, को अपने वर्गा विच पेंडू भी हुंदा है, देसी बंदा। ओ बंदा सी अराबी, हाथ च हाथ दे के कहंदे कलमा पढ़न आया, पर मैनू नहीं पता 5 पूंज मैं कोई नहीं जे पढ़नियां, 2 पढ़नियां जे, पढ़ाना जे कलमा ते पढ़ा लो। ओए उच्ची ते बोलो यार। मुस्तफा
قبلہ حضور دا ہاتھ پکڑ کے کہندا پانچ پونج نہیں جے پڑھیاں جانیاں تو only couple of prayers پتہ نہیں میں کی کہیا نا ریمبو جی سر سے اٹھا اللہ تانوں سلامتیاں عطا فرمائے کہندا حضور صرف جوڑا نمازاں دا جوڑا only 2 prayers بس 2 پڑھاں گا پڑھانا جے کلمہ تے پڑھا لو میں آیا بیٹھا جے صحابہ انہوں کہندے نے باہر نکل اسی دیکھ لینے ہیں تینوں او تو نمازاں تناں نمازاں دی چھٹی مانگ رہے ہیں ساڈا نبی تے بطور تحفہ معراج دی رات آسماناں والا فرض نمازاں لے کے آیا ہے تے تو نمازاں دی چھٹی مانگ رہے ہیں اور میرے کریم نبی نے مسکرا کے فرمایا صحابہ تسی چپ رہو میرے نبی نے ہاتھ پھڑیا فرمایا آ جا تیریاں تو ہی قبول نے میرے نبی نے کلمہ پڑھایا قوانین اسلام دسے اٹھ کے جدوں گیا صحابہ نے پوچھا آقا جی سانو 5 انہوں 2 بجا مصطفیٰ پاک مسکرا کے بولے یہ دے وچ آمنہ دے لال دی حکمت اللہ دی اجازت نال انہوں 3 معاف کان کیتیاں نے ہجے انہوں پتہ نہیں نماز وچ مزہ کنا ہے ایک واری جدوں فجر دی نماز ویلے تہاڈیاں صفاں وچ پہلی صف چ کھلو کے انہیں آمنہ دے در یتیم دے منہ وچوں قرآن سن لینا ہے نا او 5 تے 5 انہیں چھٹی واسطے بھی لوٹا مسلح لبدے پھرنا ہے ادھر ہوتے کیا بات ہے اللہ تعالیٰ سلامت رکھے اللہ تواڈے نماز روزے میں قبول فرمائے اونچی آواز میں بولے سبحان اللہ ہن بھی کہے گا کوئی بندہ کہ آقا ساڈے ورگے مجبور انسان بن کے آئے نے ہے کسے کول بابی اتھارٹی کہ او 2 نمازاں تے کسے نو مسلمان کرے نہیں نا پر میرے نبی نے 2 نمازاں تے مسلمان کر کے بیعت لے کے دسیا ہے میں تواڈے جیسا مجبور تے بے بس انسان بن کے نہیں آیا اللہ مختار رب دا با اختیار رسول تے رسولاں دا سلطان بن کے آیا وا کہ بلاؤ ایڈا سونا رسول ملے ہجے بھی جشن میلاد نہ منائیے کہ میں لکھیے دے دو پیغام جا کر یہ گھر گئے ان کا میلاد ہوتا رہے گا دے دو پیغام جا کر یہ گھر گئے دے دو پیغام جا کر یہ گھر گئے ان کا میلاد ہو زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنین و چنا تمہارے لیے بنے 2 جہاں تمہارے لیے دہن میں زبان تمہارے لیے بدن میں ہے جان تمہارے لیے ہم آئے جہاں تمہارے لیے اٹھیں بھی وہاں تمہارے لیے فرشتے خدم رسول ہے شم تمام امم غلام کرم وجود و عدم حدوث و قدم جہاں میں ایاں تمہارے لیے کلیم و نجی مسیح و صفی خلیل و رضی رسول و نبی عتیق و وسیع غنی و علی ثنا کی زبان تمہارے لیے رسالت کل امامت کل سیادت کل امارت کل حکومت کل ولایت کل خدا کے یہاں تمہارے لیے تمہاری چمک تمہاری دمک تمہاری جھلک تمہاری مہک زمین و فلک سماق و سمک میں سکہ نشان تمہارے لیے یہ شمس و قمر یہ شام و سمہر یہ برگ و شجر یہ باغ و ثمر یہ تیغ و سپر یہ تاج و کمر یہ حکم رواں تمہارے لیے یہ حکم رواں تمہارے لیے یہ حکم رواں تمہارے لیے عطائے عرب جلائے قرب کرب فیوز عجب بغیر
میرے طلب، یہ رحمت رب ہے کس کے سبب، پر رب جہاں تمہارے لیے نہ جن و بشر کے آٹھوں پہر، ملائکہ در پہ بستہ کمر، نہ جبہ اسار کے قلب و جگر ہے سجدہ کنا تمہارے لیے، نہ روح امین نہ عرش بری نہ لوح مویں، گوہی بھی گہیں خبر ہی نہیں جو رمزیں کھلی ازل کی نہاں تمہارے لیے، جنا میں چمن چمن میں سمن سمن میں پھبن پھبن میں دلہن، سزائے مہن پہ ایسے منن، یہ امن و امان تمہارے لیے، خلیل و نجی مسیح و صفی سبھی سے کہیں کہیں بھی بنی، یہ بے غبری کے غلق پھری کہاں سے کہاں تمہارے لیے، اشارے سے چاند چیر دیا، چھپے ہوئے خور کو پھیر لیا، گئے ہوئے دن کو عصر کیا، یہ تاب و دمان تمہارے لیے، سباب و چلے کہ باغ پھلے وہ پھول کھلے کہ دن ہو پھلے، لبا کے تلے ثنا میں کھلے رضا کی زبان، عشق محبت عشق محبت عشق محبت عشق محبت، کوئی ہاتھ لینے عشق محبت عشق محبت، اعلیٰ حضرت عشق محبت عشق محبت عشق محبت عشق محبت، یہی کہتی ہے بلبل باغ جناب، رضا کی طرح کوئی سحر بیان نہیں ہند میں واصف شاہ خدا، مجھے شوق یہ طبع رضا کی قسم، پیر سید ظہیر احمد شاہ ہاشمی، دے دو پیغام جا کر یہ گھر گئے، ان کا میلاد ہوتا رہے گا، ان کا میلاد ہو، دے دو پیغام جا کر یہ گھر گئے، ان کا میلاد ہوتا رہے گا، ان کا میلاد ہوتا رہے گا، پتر مہربانی میرے بلوے، جب تلک ان کے زندہ ہے نوکے، ان کا میلاد ہو، تاجدار ختم نبوت، جنہ دے ہاتھ تھلے نے انہوں نے سلیوٹ مارن لگا، میں تہاڈی کیا بات ہے، تسی نہ ہو تے اسی مولوی لوگ اپنی اوقاتوں ہی باہر ہو جائیے، تاجدار ختم نبوت، تہاڈے ورگے دو چار بندے وچ ہونے چاہیے نے، بندے نوں نظر نہیں لگدی، تاجدار ختم نبوت، ہاں تاجدار ختم نبوت، ان کا میلاد ہوتا رہے، اچھا جی اللہ تو انو آباد رکھے، ان کا میلاد ہوتا رہے گا، کب نا جب تلک ان کے زندہ ہے نوکے، ان کا میلاد ہو، اور چھوڑو پھر کے مسلمانوں آؤ مل کے میلاد ان کا مناؤ، مل کے میلاد ان کا مناؤ، بھسم ہو جائیں جل جل کے کافر، اللہ دی قسم ہے، ان کا میلاد ہوتا رہے گا، جب تلک جب تلک جب تلک جب تلک جب تلک جب تلک، جس وقت تک اینج نہیں نا سارے نے کیتا، میں بھی یہ کہتے رہنا ہے، جب تلک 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 ان کے زندہ ہے نوکے، ان کا میلاد ہو، چاہے سارا جہاں روٹھ جائے، دنیا داری بخا چھوٹ جائے، ہاں دنیا داری بخا چھوٹ جائے،
سنیوں نے کہا مسکرا کر او ساڈی کلی دا پاویں کھ نہ رہے ان کمیلات ختم نبوت ہر بے اصول کے لیے فطری اصول زندہ ہے، چبن میں رہ کے کھاروں کی یہ پھول زندہ ہے، جشن ولادت مصطفیٰ منا کے بتاتے ہیں زمانے کو ہم ہیں وہ لوگ جن کا رسول زندہ ہے۔ اچھا تقریر تے ہوندی ہے گھر والیاں دی مرضی نال، کان میرے دا پردہ پاڑ دینا جے نیانیاں نے دو فرمائشاں آ گئیاں نے کردیاں پوریاں یا سویرے کسی کنا والے ڈاکٹر نو مل لئیے۔ طلع البدر علینا طلع البدر علینا بولو طلع البدر علینا۔ سویرے اے نہیں کہنا کہ وہی تقریر کر گئے نا جڑی پچھلے تو پچھلے سال کر کے گئے سی، یہ ہن تہاڈی مرضی نال میں نویں کرن آیا۔ طلع البدر علینا چوم کے چوم کے چوم کے طلع بدر علینا طلع بدر علینا آئے سرکار مدینہ لائے انوار مدینہ ہے قدم سے رسالت گلو گلزار مدینہ کندنی رنگ ہے گہرا ہے لباس ساج سنہرا چاندنی رات نے پہنا طلع بدر علینا طلع بدر علینا طلع آئے میرے سونے ربا تیریاں حکمتاں تو صدقے جاواں دیکھو کڈے سونے میرے بھائی بیٹھے نے کالی اینک رات نو لائی ہے کیونکہ وبا پھیلی ہے اکھاں دی اللہ پاک جل شانہ کل بیماراں نو شفاواں عطا فرمائے ورنہ رات نو کوئی بندہ کالی اینک لا کے نہیں نکلدا یار مینوں لوکی پینڈو کہن گے اللہ تینوں تیرے حبیب دے کالے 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 قدرتی کاجل والے نینا دا واسطہ ساڈے ویراں دیاں اکھاں نو نور و نور فرما بیماریاں تو جان چھڑا راضی ہو گئے تسی راضی ہو گئے کنا تک اگلی مینوں تقریر کر لین دو کیونکہ میں جڑی سوچ کے آیا نا مینوں وہ کہہ لین دو ہن دوجے رضوی شعر دی بھی گل من لئیے یا دوجے پردے دی خیر منائیے رضوی تیرے مقام نو ساڈی تقریر ہوندی رہے گی بچے راضی ہو جان ہور کی چاہیے رضوی تیرے مقام نو ساڈا سلام سلام رضوی تیرے مقام جے تواڈے پنڈ وچ کوئی ایسا عالم آئے نا جڑا ساڈے وانگوں 50,000 فیس لیندا ہوے ہن گجر صاحب سوچ دے نا ساڈے کولوں تے لئی نہیں کدی تسی دوو گے تے لواں گے مرید ہو تسی دوو گے تے لواں گے ویسے کدھرے کیوں حملہ کہ میں جڑاں والے تو بولدا ویکھیو جڑا سیکٹری نے کہنا ہے بھائی 35 تو 34 نہیں ہونے تسی اودن فون چھٹ کے کہنا اوہو اسی تے انہاں دے ہاتھ تے بیعت کیتی ہے کہ پیسے نہیں منگدے کی کریے بھائی پٹرول پمپ والے مفت پٹرول نہیں پا کے دیندے بلند آواز نال فرماؤ سبحان اللہ کہنا یہ چاہندا سی جے ساڈے لیول دا کوئی خطیب آ کے تقریر چھڈ کے رضوی بابا تہاڈیاں انج فرمائشاں پوریاں کرے نا ایک باری ساڈے کسے مرید نو کہہ کے فون سانو لازمی کروایو ہن کہو رضوی تیرے مقام نو ساڈا سلام سلام رضوی تیرے مقام نو ساڈا سلام
سلام بلال قادری تے ذیشان قادری سوچن لگ پے نے ہن بکری ویچ کے مرشد 50,000 دینا پینا ہی اوے اللہ دی قسم نہیں جدوں تک زندگی ہے پترو 1 روپیہ نہ دو گے علی دا پوترا پھر بھی تواڈے نال لج پالیاں کرن واسطے آندا رہے گا ٹینشن نہیں لینی بکری ویچن دی لوڑ نہیں بکری ویچن دی لوڑ نہیں کھبو رضوی تیرے مقام نو ساڈا سلام ہے سلام رضوی تیرے مقام نو سلام ہے رضوی تیرے مقام نو ساڈا سلام ہے رضوی تیرے مقام نو ساڈا سلام ہے غیرت بھرے پیام نو ساڈا سلام ہے سلام غیرت بھرے پیام نو متا کوئی سمجھے سیاسی گلاں شروع کر دتیاں نے نا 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 اے سیاسی گلاں نہیں قبلہ کوئی بندہ آکھے کہ حضرت جناب عمر بن خطاب نے کیسر و کسرا دی منجی ٹھوک کے رکھ دیتی تے اے سیاسی گل نہیں اے محمد دے غلاماں دی تعریف ہے تے نوکراں دی تعریف کریے تے آقا دی شان دا پتہ لگدا ہے ڈٹ کے کہو غیرت بھرے پیام نو ساڈا بابا کمال کر گیا کہندے نے غیر بھی بابا کمال کر گیا کہندے نے غیر بھی بابا کمال کر گیا کہندے نے غیر بھی بابے دے فیض عام نو ساڈا سلام ہے سلام رضوی تیرے مقام نو جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 آباد رہی ہے دیکھو آمین زندہ باد اے دیکھو کشتی والی ٹوپی پائی ہے بابیاں نے لیکن رضوی نو سلیوٹ مار رہے ہیں تسی سلیوٹ مارن والے بندے دیکھ لیو کدی ایڈیاں داڑیاں ہون گیاں اہل حدیثاں دیاں مگر رضوی نو سلیوٹ مار رہے ہون گے قبلہ مچھاں منیاں ہون گیاں مسلک دیوبند ہوے گا مگر رضوی نو سلیوٹ مار رہے ہون گے کالی پگ بننی ہوے گی قبلہ شیعہ دا ذاکر ہوے گا مگر کہہ رہا ہوے گا اللہ دی قسم ہے جو رضوی کر کے وکھا گیا ہے نا ماما نے پتر او جے گھاٹی جمنے نے میں صدقے جاواں آؤ ویکھو ایک سائیں جی بیٹھے نے او انج کر کے او بھی رضوی نو سلیوٹ ہی مارنا چاہ رہا ہے میں صدقے جاواں اپنے تے اپنے بیگانے خدا دی قسم کلین شیوڈ بندیاں نو روندیاں ویکھیا ہے تے سلیوٹ ماردیاں ویکھیا ہے تے کہندیاں ویکھیا ہے رضوی تیرے مقام نو ساڈا آیا سے بن کے موت تو فکر یزید دی آیا سے بن کے موت تو فکر یزید دی یزیدی مار کے نہیں گیا ساڈا بابا آیا سے بن کے موت تو فکر یزید دی خاتم حسین نام نو ساڈا سلام ہے متھے تے ہاتھ رکھ کے سلیوٹ کر کے کہو نا سلام خاتم حسین نام نو ساڈا سلام ہے سلام خاتم حسین نام نو آیا ظہیر ویکھ کے کسی نو میرا ایک کلام یاد ہے
چلو یہ چونکہ مینوں شعر بھول گیا رہن دینے دا ایدا مطلب ہے جے کہ آخری ویلے جو ظہیر ہونٹاں تے ویکھ کے آیا ہے نا بابے دی اس ابتسام نو سلام ہوے. جس بندے نے فرمائش کی تھی سی بچے راضی ہو گئے ہیں ہن میں اپنے کنا دے پردیاں دی خیال ہی سمجھاں. اللہ تانوں خوشیاں اور برکتاں عطا فرمائے. میں ویسے سوچ کے آیا سی آباد رہیے اللہ پاک تانوں برکتاں اور عزتاں نال نوازی اور نوازدا رہے. میں سوچ کے آیا سی کہ میں حضور دا میلاد شریف سنانا ہے اس رات دیاں گلاں اس رات چ سنانیاں نے لیکن تسی چونکہ وہ پھر فرمائشاں دا سلسلہ شروع کر دیتا تے اس واسطے میں ذرا دوسرے پاسے نو ٹر پیا. ہن تقریباً میں 20 منٹ یا 25 منٹ پونے 2 بجے تک 25 منٹ تواڈے لینا چاہنا اجازت ہے یا کافی ہو گئی تقریر پڑھیے رہ گیا وہ تسی سمجھ لو کہ جدو 2 دانے بندہ دیکھ دے چکھ لیندا ہے نا بندے نو سمجھ آ جاندی ہے کہ چاڑیا کی گیا ہے. سنیں گے ساری رات ہاشمی تیری بات سنیں گے ساری رات سنیں گے ساری رات سنیں گے ساری رات. لو جی قبلہ 12 ربیع الاول شریف دی رات دی نسبت نل میں اپنے آقا کریم دا میلاد سنان لگا. حضور اپنی امی جان رضی اللہ عنہا و سلام اللہ علیہا دے شکم انور دے اندر آ گئے. میں قربان تے نثار جاواں جناب عبداللہ دا دوران سفر انتقال ہو گیا. اپنے رشتہ داراں دے گھر مدینہ شریف تے مکہ شریف دے اندر حضرت اما آمینہ پاک موجود نے. رسائل میلاد دے اندر لکھی ہوئی ہے ایک دہاڑ شام دے ویلے حضرت خواجہ عبدالمطلب پاک گھر آئے. چہرے تے سراسیمگی تے پریشانی دے اثرات تے تاثرات و آثار نے حضرت جناب نبی کریم دی دادی اما سیدتنا فاطمہ اگے بدیاں ہاتھ پکڑ کے چوم کے کہندیاں نے میرے سرتاج اج ڈاڈے تھکے ہوئے لگ دے ہو پریشان لگ دے ہو ہویا کیے. حضرت سید عبدالمطلب رو کے کہندے نے بھلی یہ لوگ پریشان کیوں نہ ہو ماں قریش دے لوگ آپس وچ گلاں کر دینے ساڈی عزت تے انگلی چک دینے. وہ کہندے نے اج جمعہ 8 دن ہوئے نے عبداللہ دا وصال ہویا ہے. عبداللہ دی بیوہ آمینہ بنت وہب نے اپنے کپڑیاں نو خوشبوواں نال رچانا بسانا شروع کر دیتے. وہ جدروں دی لنگ جاندی ہے منظر معطر ہو جاندے نے ماحول خوشبودار ہو جاندے. حضرت جناب فاطمہ میرے نبی دی دادی اما اٹھیاں حضرت جناب آمینہ بنت وہب دا ہاتھ پکڑیا پروں لے جا کے کلیجے دے نلا کے جبیں بوسی کر کے گہندیاں نے تیرانی آمینہ میں تینوں کدی اپنی نو نہیں سمجھیا تینوں ہمیشہ اپنی تھی دا درجہ دیتے. خوشبوواں نہ لایا گئے اسی قریش دے سرداراں دے سردار ہننے کعبے دیاں کنجیاں ساڈے کول نے لوگ سانو حضرت ابراہیم دی اولاد سمجھ کے بنگاہ عزت و تکریم دیکھ دینے. حضرت اما آمینہ نے گل سنی رو رو کے ہچکیاں بج گئیاں. رضوی بابا مقصودی صاحب چشتی صاحب تبسم بیٹے پڑھن پڑھان والے لوگ بیٹھے تھوڑے میرے کریم نبی دی کریم ماں نے دیوار دے اتوں نظر آن والے خانہ کعبہ دی 4 دیواری وال اشارہ کیتا. رو کے کہندیاں نے اما مینوں اس بیت العزت رب دی قسم میں کدی ماں
مار کیٹ نہیں گئی، میں کدی شاپ تے نہیں گئی، کدی کسی دکان تے نہیں گئے، کوئی عطار عطر فروش ساڈی گلی وچ کدے نہیں آیا، اما میں کدی خوشبو تے عطر نہیں لائی، پر اما گلا کرن والے اپنی جگہ تے سچے نے، کیونکہ جدوں دا اے نواں پراؤنا میرے وجود دا حصہ بنیا ہے، مینوں صبح شام اپنے کولوں میٹھیاں میٹھیاں خوشبوواں آؤندیاں رہندیاں نے۔ نزہت المجالس و منتخب النفائس وچ لکھیا ہویا ہے، اما آمینہ فرماندیاں نے پہلا مہینہ ہویا میرے بیڑے وچ ایک بزرگوار ہستی دا جلوہ ہویا، جلوہ گری ہوئی، آ کے مینوں اس بزرگ نے پکار کیا ابشری فقد حملتی بسید المرسلین، بیٹی آمینہ تینوں مبارک ہوئے، تیرے پیٹ وچ جڑا لال آیا ہے 1,24,000 نبیاں رسولاں دا سردار بن گیا ہے۔ حضور دا میلاد میں پوچھیا بابا جی شکریہ کشٹ کیتا جے زحمت فرمائی جے منو تہنیت و مبارک پیش کرن واسطے آ گئے، تسی کون خالد محمود قادری میرے پتر نے 1000 روپے لا کے قیمتی غذاواں نال اپنے پیر دا استقبال کیتا، مہمان نوازی کیتی، پترا اللہ تیری خیر کرے، میری دھی دیاں عزتاں دی اور تیرے بچیاں دی ساڈے پوتریاں دی خیر فرمائے، میں قربان تے نثار جاواں۔ حضرت جناب آمنہ کہندیاں نے بزرگ من انت تسی کون؟ بابا جی ہنس کے کہندے نے تیے میں کوئی بیگانہ نہیں، میں تیرے سمیت سارے انساناں دا باپ ہاں، میرا نام آدم ہے، میں اللہ دا اوئی نبیاں اوئی ابو البشر انساناں دا او باپ جڑا 350 سال رو رو کے معافیاں منگدا رہیا، پھر تیرے پیٹ وچ آن والے تیرے شہزادے محمد دے وسیلے نال معافیاں ملیاں۔ سبحان اللہ فرماؤ نا یار، سرکار کی آمد، دلدار کی آمد، تاجدار ختم نبوت۔ اما کریمہ فرماندیاں نے دوسرا مہینہ سٹارٹ ہویا، ایک اور بزرگ میرے بیڑے وچ آئے، آ کے مینوں بشارت دیتی ابشری فقد حملتی بسید الاولین والآخرین، یہ آمینہ تینوں مبارک ہوئے، جڑا تیرے شکم وچ سوہنا آیا ہے نا، اپنے تو پہلیاں دا بھی سید ہے، اپنے تو آخریاں دا بھی سید ہے۔ میں پوچھیا بابا جی تسی کون؟ اگو بابا جی مسکرا کے کہندے نے تیے رانیے پچھلے مہینے جڑے بابا آدم آئے سن میں انہاں دا پتر ہاں، میں بھی نبی ہاں، میرا نام شیس ہے، میں آدم دا بیٹا ہاں جدے متھے وچ تواڈے چن محمد دا نور رکھیا گیا سی، میں قربان جاواں صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اما کریمہ فرماندیاں نے تیسرا مہینہ شروع ہویا، ایک اور بزرگ میرے بیڑے دی رونق بن گئے، آگے کہن لگے ابشری فقد حملتی بالنبی القدیم، کہ یہ آمینہ تینوں مبارک ہوئے، تیرے شکم اندر جڑا شہزادہ آیا ہے کرما والا بختاں والا نبی بن کے آیا ہے۔ میں پوچھیا تسی کون؟ بابا جی سر تے ہاتھ رکھ کے کہندے نے تیے میں اللہ دا او نبیاں جنوں کشتی بنان دے آرڈر دتے گئے سی، جدی کشتی نو تیرے پتر محمد دے نام دا صدقہ کنارہ ملیا سی۔ اما آمینہ فرماندیاں نے چوتھا مہینہ شروع ہویا، ایک اور بزرگ میرے بیڑے وچ آئے، آکے منوں کہندے نے ابشری فقد حملتی بالنبی العفیفی والسید الشریفی، بیٹی آمینہ شرفاں والا عفتاں والا سردار تے نبی، بھیا آباد
گئی ہے اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے نبی تواڈے بیڑے وچ تواڈے پیٹ وچ آ گیا ہے میں پوچھیا تسی کون ہو بابا جی مسکرا مسکرا کے زلفاں لہرا لہرا کے کہندے نے کہ میں بھی اللہ دا نبی ہاں میرا نام ہود ہے میں بھی تینوں مبارکاں دین آیا ہاں پنجواں مہینہ ہویا ایک اور بزرگ میرے بیڑے دی رونق بن گئے آ کے کہندے نے ابشری فقد حملت بسید البشر اے آمنہ تیرے شکم وچ سارے بشراں دا سردار آیا ہے اس نبی دی بشارت سن کے اعلیٰ حضرت جھوم گئے آپ نے ترجمانی کی تھی اللہ کی سرتابہ قدم شان ہے یہ انسان نہیں انسان وہ انسان ہے یہ قرآن تو بتاتا ہے کہ ایمان ہے یہ ایمان یہ کہتا ہے میری جان ہے یہ آمینہ فرما دیا نے میں پوچھیا بابا جی من انت تسی کون ہو آر یو بابا جی مسکرا کے کہندے نے تیے آمینہ میں بھی اللہ دا نبی ہاں میرا نام ادریس ہے چھٹا مہینہ ہویا ایک اور بزرگ میرے بیڑے وچ رونق افروز تے جلوہ فرما ہوئے آنکہ منو مبارک دیتی ابشری فقد حملت بن نبی جل ہاشمی جی آمینہ تینو مبارک ہوئے اے کریم عالم تیرے شکم وچ جڑا ننا جیا وجود سا لے رہے آئے نا یہ ہاشمی نبی بن کے آئے میں پوچھیا بابا جی تسی کانا بابا جی مسکرا کے کہندے نے تیے میں تیرے واسطے بیگانہ نہیں میں تیرے اس پتر دا دادا ابراہیم نبیاں میں اللہ دا اور نبیاں جنہیں کعبہ بنا کے اللہ کو لو تیرے چند محمد نو منگیا سی حضرت اماں آمینہ فرما دیا نے 7واں مہینہ شروع ہویا ایک اور بزرگ میرے بیڑے وچ آ گئے آگے کہندے نے ابشری فقد حملت بحبیب رب العالمین یہ آمینہ تینوں مبارک ہوئے سارے جہانہ دے رب دا حبیب تیرے پیٹ چ تشریف لے آیا ہے میں پوچھیا بابا جی تسی کون اگوں بابا ہس کے کہندے او پچھلے مہینے جڑے بابا جی ابراہیم آئے سن میں اونا دا او پتراں جڑا اونا دی دعا تے آمین آمین کہندا سی میرا نام اسماعیل نبی ہے غلام مصطفیٰ قادری پتر اللہ تیریاں عزتاں دی حفاظت فرمائے ریمبو جی اسی تانوں ہیرو کہندے رہے ہیں ہن پتہ لگا ہے تسی ہیرو نہیں ریمبو وہ بہرحال ساڈے واسطے ریمبو وہ یا ہیرو وہ ساڈے واسطے تسی ہیرو ہی ہو ساڈے جگر ساڈے دل وچ وسدے ہو اللہ تہاڈیاں محبتاں نو قبول فرمائے اماں جی کریمہ عالم اماں آمینہ پاک فرماندیاں نے 8واں مہینہ ہویا ایک اور بزرگ میرے بیڑے وچ آگے کہندے نے ابشری فقد حملت بخاتم النبیین بیٹی آمینہ تینوں مبارک ہوئے تیرے شکم اندر ختم نبوت دا تاجدار آ گیا ہے میں پوچھیا بابا جی تسی کون بابا جی اگوں مسکرا کے کہندے نے کہ یہ میں اللہ دا او نبیاں جڑا تور دیاں چٹاناں وچ مسلح ڈا کے کہندا سی میں بھی ایتھے ہاں ادوں تک میں بھی نہیں جانا جدوں تک جلویاں دے درشن نہ کرا دیتے میرا نام موسیٰ ابن عمران میں کلیم اللہ ہنما اما آمینہ فرماندیاں نے 9واں تے آخری مہینہ چڑھیا ایک اور بزرگ میرے بیڑے وچ آ گئے آ کے مینوں تہنیت پیش کی تھی ابشری فقد حملت بمحمد بیٹی آمینہ تینوں مبارک ہوئے تیرے پیٹ وچ میم ہے میم دال رسول
با کمال آ گیا ہے، سونا محمد آ گیا ہے۔ میں پوچھیا تسی کون؟ وہ کہندے نے دھی رانی ہے، میں مریم دا پتر عیسیٰ ہاں جڑا بنو اسرائیل دیاں مجلساں وچ تیرے چاند دا میلاد پڑھ کے سناوندا رہیا ہے۔ پترو ہن میرے ول ویکھو، چس آن لگی جے، چس پیالہ دودھ دا پی لیا جے، ہن ملائی دیاں ڈلیاں دی واری آ گئی جے۔ اللہ اکبر، جڑے مسکرائے ہو تہاڈی کیا بات ہے، جڑے ہجے بھی انج کر کے سیریس جے ہو کے بیٹھے ہو نا، اللہ تانوں مسکران دی توفیق عطا فرمائے۔ اساں تہاڈے کولوں کی کھو کے لے جانا ہے، اپنا کیڑا مربع سانجا ہے بابے ہو، آپا کیڑا پانی لان تو چگڑنا ہے۔ میرے ول ویکھیو، دیسی لوکاں واسطے میلاد مصطفیٰ والیاں دیسی دیسی گلاں میں قربان جاواں۔ نبیاں نو چا چڑے نے، نبی خوشیاں منا رہے نے، آسمان نو چا چڑے نے، زمین نو چا چڑے نے۔ ایک بھائی ہوری اج بھی اداس، ایک بھائی، میں کسے دیوبندی نو تانا نہیں مار دیا، کسے اہل حدیث نو، نا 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 نا، اللہ دی قسم نہیں، سیریسلی میں نہیں، اور میں سب تو ماڑا، میں گناہگار، میں کیوں اللہ دی مخلوق نو ٹارگٹ کراں؟ پر جڑا آپ ٹارگٹ ہونا چاہے ہن پھر انہوں چھڑیے کھیویں کے بلا۔ میں جدی گل کرن لگا انہوں سارے ہی جدی میں گل چھیڑن لگا۔ علامہ ابن کثیر دمشقی البدایہ والنہایہ وچ، امام سہیلی الروض الانف وچ لکھ دینے، ان ابلیس لعنہ اللہ رنا اربع رنات، او ابلیس جڑا کدے نہیں رویا بھیا آباد رہیے، جڑا یاراں نو یاراں تو نکھیڑ کے رواندا ہے، جڑا میاں تو بیوی نو جدا کر کے رواندا ہے، جڑا سگے پتراں نو باپ گریبان پھڑا کے رواندا ہے، جڑا سگیاں دھیاں نو ماپیاں دی بے ادب تے گستاخ بنا کے ماپیاں نو رواندا ہے، جڑا زمیناں دے جھگڑے کراندا ہے، جڑا اللہ دی مخلوق نو پھٹکاندا ہے، سب نو رواندا ہے، آپ نہیں روندا۔ لکھ دینے 4 مرتبہ ڈاڈا رویا، ایک مرتبہ رویا رنتن ہین لعینا، جدوں اللہ نے لعنت دا دھوک پایا۔ قرآن فرماندے وَإِنَّ عَلَيْنَا عَلَيْكَ لعنتی الی یوم الدین، دوسری مرتبہ ادوں رویا رنتن ہین احبتا، جدوں اللہ نے فرمایا فاخرج انک من الصاغرین، دفع ہو جا ساڈے دربار وچوں نکل جا۔ فرشتیاں نے آسمان دے فراز تو زمین دیاں پستیاں وچ انہوں لڑکا دیتا۔ ہن قبلہ تیسری باری نو چوتھی چ رکھن لگا تے چوتھی نو تیسری چ، کیونکہ اونج سواد نہیں آنا، اونج سواد نہیں آنا، کیونکہ رات بھی تے ہوئی ہے نا، رات بھی یہ ہوئی ہے جس رات دی میں گل چھیڑ دیتی ہے۔ پترو اللہ تانوں سلامت رکھے، جڑا مسکرا سکدا ہے مسکرا لوے۔ میں قربان تے نثار جاواں ورنتن ہین انزلت سورۃ الفاتحہ، چوتھی مرتبہ ادوں رویا جدوں اللہ دی قرآن پاک دی سورہ فاتحہ دا نزول ہویا، تے تیسری مرتبہ نو آپ میں بعد وچ لے آیا۔ تیسری مرتبہ پتہ کدوں رویا رنتن ہین ولد رسول اللہ، شیطان تیسری مرتبہ ادوں چیکاں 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 مار مار کے رویا، جس رات آمنہ دلال دا میلاد ہویا۔ سرکار کی آمد، سرکار کی آمد، سردار کی آمد، منٹھار کی آمد، نثار تیری چہل پہل پہ ہزاروں عید ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں۔ سرکار کی آمد، سردار کی آمد، منٹھار کی آمد، آمد مصطفیٰ۔ ایسی بات ہے بھی دل کو دل سے راہ ہوتی ہے، پڑھن میں لگا سی پاڑوں نے دیکھا ہے، کہن تے میں لگا سی نثار تیری چہل پہل پہ ہزاروں عیدیں ربیع الاول، نثار تیری چہل پہل پہ ہزاروں عیدیں ربیع الاول،
سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں میں قربان جاواں میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دیو غلامو آقا پاک دی ولادت والی رات آ گئی ولادت والی رات آ گئی سیرت ابن ہشام دارالکتب العلمیہ بیروت کا چھاپا کل جلداں 2 حصے 4 جلد نمبر 1 حصہ نمبر 1 پیج نمبر 118 قبلہ تسی مسکرا پئی ہو تے میرا پایا خون بدا دیتا ہے تسی کیا بات ہے ان حسان بن ثابت رضی اللہ عنہ قال واللہ انی لغلام جفعت بن 7 سنین او 8 عاقل كل ما سمعت یہودیا یصرخ بأعلی صوته على عتمة بيثرب يا معشر یہودی حتى اذا اجتمعوا الیہ قالوا بیلک ما لک قال طلع اللیلۃ نجم احمد الذي ولد به او كما قال عربی چ میلاد سنیا جے ہن پنجابی چ میلاد سنیو میرے نبی دی ولادت والی رات آ گئی تقریباً آئی ویلا رات جا رہی سی دن آ رہا سی اندھیرے چھٹ تے پھٹ رہے سن اللہ جانے میں کی کہی جانا ہنیرے چھٹ تے پھٹ رہے سن اجالے آ رہے سن میں قربان جاواں بھیا آباد رہو تہاڈا حسن سماعت میں صدقے جاواں تہاڈا ذوق سلیم میرے واسطے اعزاز میرا آنر تہاڈی محبت میں قربان جاواں ایک بندہ ایک راہب پڑھیا لکھیا بندہ قبلہ یہودیاں دے محلے جایا تے ٹبے تے چڑھ کے کھلو گیا آواز ماردا ہے اہل یہود لوکاں نے اپنے بستر چھڈے ماریاں چھالاں تے پہنچ گئے ٹبے دے ارد گرد کھلو کے کہندے نے ویلک مالک او تیرا سدیا ناس ادھی رات نو سانو کیوں بلا لیا ساڈی نیند خراب کر دیتی ہو اوڈے آکھیا بابیو میں جڑی گل دسن لگا نیند ویسے ہی نس جانی انہاں آکھیا کی مطلب ٹبے تے کھلو کے پتر مزہ لیو میلاد شریف دا مزہ لیو ٹبے تے کھلو کے اینج کر کے آسمان ول اشارہ کر کے کہن لگا طلع اللیلۃ نجم احمد الذی ولد به او یہودیو بڑے عالماں تے پادریاں کولوں اسی اپنیاں کتاباں وچوں پڑھدے رہے ہاں سندے رہے ہاں آخری نبی دے میلاد والی رات ایک مختلف سونیاں حالتاں تے کنڈیشنز دے نال ایک تارا آسمان تے چمکے گا انہاں کیا ہو سندے رہے ہاں تے ہن کی ہویا ہے کہنے لگا ویکھو او تارا چڑھ گیا جے ایدا مطلب ختم نبوت دا تاجدار آ گیا جے تے میں ترجمہ کیتا ہے قبلہ میں لکھی ہے نگاہیں راہبوں کی منتظر تھیں جس کی مدت سے منتظر تھیں جس کی مدت سے نگاہیں راہبوں کی جس نگاہیں راہبوں کی منتظر تھیں جس کی مدت سے وہ تارا ٹمٹمایا ہے شب میلاد آئی ہے شب میلاد آئی ہے ایک باری 4 جگ گونج جانا چاہیے ایک باری نہیں ہیرو جی 4 باری یہ جملہ سارے نے 4 باری کہنا ہے شب میلاد آئی ہے شب میلاد آئی ہے شب میلاد
آئی ہے شب میلاد آئی ہے شب میلاد زمین پر نور چھایا ہے شب میلاد آئی ہے فلک بھی جگمگایا ہے شب میلاد آئی ہے شب میلاد اور ہن سارے نے دعا کرنی ہے میرے اس دیش کی ہر ایک پریشانی ختم کر دے جنہ جنہ نے مولا پاکستان نو لٹ کے کھادا بس بلا لے اپنے کول اس گل تے کہ آمین بندی پتر تسی مسکرائے نہیں یار کی گل ابو دیاں فیکٹریاں نہیں یار ملاں نے کوئی تہاڈیاں کہ زمیناں جو سونا نکلدا جے نلکیاں تو تیل نکلدا جے مہنگائی تانوں محسوس نہیں ہو رہی جنہاں نے پاکستان نو لٹ کے کھادا جنہاں نے پاکستان دے حق وچ غلط فیصلے کیتے جنہاں نے پاکستان نو نقصان پہنچایا یا اللہ اپنے کول بلا لے یا اللہ سانوں نہیں چاہیے بلا لے مولا اسی بیزار ہیں بلا لے اللہ دی قسم سٹیج تے ایک بھی بندہ تانوں گھوڑی پا کے نہیں ویکھے گا بھاویں کوئی کونسلر دی سیٹ تے الیکشن لڑن والا بندہ بیٹھا ہے تانوں نہیں کچھ بھی پوچھے گا مینوں پوچھے گا نا کہو یار یا اللہ انہاں ساریاں نوں بلا لے مولا چھتی بلا لے کٹھیاں نوں ہی بلا لے اکو واری بلا لے یا اللہ سانوں بہتے نہیں سانوں کوئی اکو ہی دے دے پر سونا جیا عمر فاروق دا ملنگ جیا دے دے میرے اس دیش کی ہر ایک پریشانی ختم کر دے دعا میری خدایا ہے شب میلاد آئی ہے شب میلاد لو میرے پترو ٹائم میرا پورا ہو گیا میں ویسے ایک کلام پڑھن کا ارادہ رکھتا سا میں مرزے والے بھی پڑھ کے گیا تو میں ہر جگہ تے پورے پنجاب چ پڑھ رہا ہوں کیونکہ صرف کلام نہیں 6 شعر نے جی 2 بجا دئیے پتر آپ آپس چ پیر مرید ہاں آپ 2 گھر بھی جا کے بجا سکتے ہیں عمرے دے ٹکٹ رکھے ہونے پھر ہور گل ہے ویسے ایک گل تانوں سچی سچی دساں جھوٹ دی ویسے بھی کوئی عادت نہیں نہ ضرورت ہے میں ویسے مطمئن ہویا اس دفعہ پچھلی دفعہ آیا سی تے کو گوجے بول دے سی نہیں مزاق نہیں تے اس دفعہ ماشاءاللہ کافی رون میں تے وہ پچھلے بھلیکھے چ آیا سی تے ہن آنا تے پینا ہی ہے بھائی ہن گجر بابا فون کرن ظاہری بات ہے لڑ لائے نے تے ہن آنا تے پینا ہی ہے لیکن او اللہ پاک تانوں سلامت رکھے دعا فرماؤ اللہ سب دیاں مشکلاں آسان کرے سرور قادری صاحب پریشان نے دیگر جتنے مسلمان ساڈے بھیڑاں بھرا جڑیاں بچیاں بہو رانیاں تیاں بھیڑاں پردہ نشین عفت مآب مخدرات عصمت و طہارت جڑیاں گھراں وچ سن رہیاں نے اللہ پاک جل شانہ سب دے معاملات مشکلات آسان فرمائے سب نو دارین دیاں خوشیاں اور برکتاں عطا فرمائے اگر تواڈے چ کوئی دیوبندی بیٹھا ہے کوئی اہل حدیث بیٹھا ہے تو میں انہوں گزارش کراں گا یار محفل میلاد تے فتوی نہ لایا کرو نہیں ویکھو نا آپس دی گل ہے میں کوئی ہاسے والی گل نہیں کر رہا ویکھو نا جن کام محفل میلاد چ اسی کرنے ہیں بخدا 2 ہاتھ ساڈے تو تسی اگے ہی ہو ساڈی مسجد چ قاری صاحب مسجد والے دی محنت کردے نے بھی مینوں جمعے تے ریکارڈنگ کرا دیو تے پنڈ چ ڈانگاں چلن والیاں ہو جاندیاں نے تے انہاں دیاں مسجداں چ 3 کیمرے لگے ہوندے نے لائیو چل رہی ہوندی ہے ویڈیو نہیں اس طرح کڈ کے ویکھیو اگر فیس بک تے لکھو بلا اہل حدیث عالم دین لکھو بلا کنے نکل آن گے قبلہ انہاں دیاں مسجداں چ اگر کوئی اہل حدیث بیٹھے تے پوچھ سکدے ہو دیوبندی بیٹھے پوچھ سکدے
ਸਕਦੇ ਹੋ। ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਮਸਜਿਦਾਂ ਜਿਹੜਾ ਲੰਗਰ ਪਕਦਾ ਹੈ, ਅੱਲਾਹੂ ਅਕਬਰ, ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਪੈਕਿੰਗ ਹੋ ਕੇ ਕੰਪਨੀ ਲੈ ਕੇ ਆਉਂਦੀ ਹੈ। ਔਰ ਕੀ ਕੀ ਚੱਲਦਾ ਹੈ ਕੁਛ ਨਾ ਪੁੱਛੋ। ਸਾਡੇ ਤੇ ਵਿਚਾਰੇ ਮਾਤੜ ਲੋਕ, ਕੋਈ ਮਸਰਾਂ ਦੀ ਦਾਲ ਦੇ ਗਿਆ, ਕੋਈ ਚਣਿਆਂ ਦੀ ਦੇ ਗਿਆ, ਕੋਈ 2 ਕਿਲੋ ਚਿਕਨ ਦੇ ਗਿਆ, ਕੋਈ ਦੇਸੀ ਮੁਰਗੀ ਦੇ ਗਿਆ, ਸਭ ਕੁਝ ਵਿੱਚ ਪਾ ਕੇ ਤੇ ਦਲੀਮ ਹਲੀਮ ਬਣਾ ਕੇ ਤੇ ਆਪਾਂ ਕਹਿੰਦੇ ਆ ਵੀ ਆਜੋ ਜਸ਼ਨੇ ਮਿਲਾਦ ਹੋ ਰਿਹਾ ਅੱਜ। ਯਕੀਨ ਕਰੋ, ਯਕੀਨ ਕਰੋ, ਨਾਮ ਹੀ ਮੁਖਤਲਿਫ ਹੈ। ਇਸ਼ਤਿਹਾਰ ਤੁਸੀਂ ਲੱਗੇ ਵੇਖਦੇ ਨਹੀਂ। ਤੁਹਾਡੇ ਪਿੰਡ 'ਚ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਦੀ ਮਸਜਿਦ ਹੈ, ਦਿਓਬੰਦੀਆਂ ਦੀ ਵੀ ਹੈ। ਲੋ ਜੀ ਆ ਲੋ, ਮੈਂ ਅਲੀ ਦਾ ਪੋਤਰਾ ਵਾਂ, ਮੈਨੂੰ ਗੱਡੀ 'ਚ ਬਹਾ ਕੇ ਲੈ ਜਾਓ। ਜੇ ਮੈਂ ਇਸ਼ਤਿਹਾਰ ਉਹਨਾਂ ਦੀ ਮਸਜਿਦ 'ਚ ਤੁਹਾਨੂੰ ਲੱਗੇ ਨਾ ਵਿਖਾਵਾਂ ਤਾਂ ਮੈਂ ਜੋ ਕਾਲੇ ਚੋਰ ਦੀ ਸਜ਼ਾ ਉਹ ਮੇਰੀ ਸਜ਼ਾ। ਬਈ ਜੇ ਸੀਰਤੁਨ ਨਬੀ ਦਾ ਇਸ਼ਤਿਹਾਰ ਛਪਾਉਣਾ ਜਾਇਜ਼ ਹੈ ਤੇ ਮੀਲਾਦ ਮੁਸਤਫਾ ਦੇ ਇਸ਼ਤਿਹਾਰ 'ਚ ਕਬਾਹਤ ਕੀ ਹੈ ਯਾਰ? ਦੱਸੋ ਨਾ ਯਾਰ। आबाद रहो, बिल्कुल बिल्कुल। हुजूर तशरीफ पहले ले आए, किरदार अपना बाद विच विखाया। पुत्रो देखो ना, सबज चावां दियां देगां चलदियां ने उधर, साडा रूह अफजाई नहीं एक्सेप्टेबल हो रहा, साडी शिकंजवी नहीं हसम हो रही। हासे वाली गल नहीं जे, खुदा दी कसमें ना लामे ना दिया करो। तुहाडा की जाएगा? हुजूर दी हदीस है, आका फरमांदे ने जामे तिरमिजी शरीफ विच मौजूद है। हुजूर फरमांदे ने उबुदुर रहमान व अतइमुत तआम व अफशुस सलाम तदखुलुल जन्नत बिसलाम। सरकार फरमांदे ने उम्मतियो रहमान दी इबादत करया करो, भुखियां नू खाना खिवाया करो ते सलामती दी दुआ दा जवाब सलाम दे नाल दिया करो ते जन्नत जाया करो, जन्नत जाया करो। बल्कि तिरमजी में ही लिखा हुआ है, सरकार फरमाते ने जेड़ा किसी भुखे नू खाना खिलाएगा, किसी प्यासे नू पानी पियाएगा, कल क़यामत वाले दिन जदों आएगा ना मैदान हशर विच, अल्लाह फरमाएगा साडे परौणे आ गए जे, साडे परौणे आ गए जे, जन्नती नेमतां फरिश्तियों दस्तरखाना ते चुन दियो। या अल्लाह असीं भी तो तेरे ही बंदे हैं। अल्लाह फरमाएगा हाँ बंदे तुसीं भी साडे ही हो, पर ये जेड़े बंदे ने ना ये साडे भुखे बंदियां नू रज के खाना खिलाने वाले बंदे ने। लो जी, किसी नू गरीब नू, मिसकीन नू, बेचारे नू, भुखे नू एक डंग दी रोटी लभ जाएगी, किबला तुहाडा की चला जाएगा? चलो फतवियां दी तोप किधरे होर मौका दे दियांगे, चला लियो, महफिल मीलाद ते इतराज ना करया करो। लो जी किबला, शेर पढ़िए, इजाजत है, मैं लिखिए, घर बार सजावांगे, बाजार सजावांगे, घर बार सजावा। तुसी नहीं उठना, मैं कल्ले ने उठना है, तुसी बह जाओ, बह जाओ। सरकार दा मिलाद डिस्टर्बेंस क्रिएट करने की कोशिश नहीं करनी, मैं कल्ला उठ के पढ़ांगा। घर बार सजावांगे, बाजार सजावांगे, घर बार सजावांगे, घर बार सजावांगे, बाजार सजावांगे, घर बार सजावांगे, बाजार सजावांगे, मिलाद मुहम्मद दा गज बज के मनावांगे। साडे भाई गजनफर साहब पहली बारी मैनू बुलाने वास्ते सरवर कादरी साहब दे नाल ए गए सन। अल्लाह सब तुम्हारा नु शिफावा अता फरमाए। मिलाद मुहम्मद दा गज बज के मनावांगे, मिलाद मुहम्मद दा गज बज के मनावांगे। असी फिरका परस्ती दा तंदूर नहीं तावांगे, असी फिरका परस्ती दा तंदूर नहीं तावांगे। बस इश्क मुहम्मद दे अज चश्मे बहावांगे, मिलाद मुहम्मद दा गज बज के मनावांगे। जेड़ा कह सकता है कहेगा ताजदार खत्म नबुव्वत सरकार क़यामत, दिलदार क़यामत, तय्यब क़यामत, ताजदार खत्म नबुव्वत, मिलाद
میلاد محمد دا گج بج کے مناواں گے میلاد محمد دا گج بج کے تے تیسرا سبق آ رہا جی قبلہ کھچاں گے نہیں لتاں اسی لوکاں دیاں یارو کئی بندے کہندے نے چنگا جہا جڑا بندہ ترقی کر گیا ہوے نا اودی لت پھڑ کے کھچ لو تے بندہ اودی جگہ لے لے کہ بس ترقی مل گئی نہیں کوئی ڈاکو سی نا ڈاکو تے اپنے پتر نو نال لے کے جا رہا سی تے تھلے ایک ٹبے دے پرلی سائڈ تے نا کہ دیوا بال رہا گھر وچ ہیرو جی دیسی گل جے دیسی بندیاں دے سمجھان واسطے تے او ڈاکو جڑا سی نا چور ڈکیت نقب زنی کرن والا او مسکرا کے نا تے اپنے پتر نو کہندا کاکے او جڑا سامنے گھر نہیں جڑی حویلی وچ دیوا بلدا اے تیرے ابے نو اعزاز حاصل ہی ہر سال میں ڈاکا ماردا ایتھے ہر شے میں لٹ لٹا کے لے جانا او کاکا ہاتھ چوم کے کہندا ابا جی تسی ہن میرے ابا جی ہو گرو جی ہوئے لیکن ایک گل دی سمجھ نہیں آئی انہاں دے گھر ہجے بھی روشنی ہے انہاں دا دیوا ہجے بھی نہیں بجھا ساڈا ہجے بھی نہیں جلیا پترو جڑے دوسریاں واسطے ٹوئے کھودتے نے نا ایک دیہاڑے انہاں ٹویاں وچ کڑم کر کے آپ ڈگ پیندے نے کھچاں گے نہیں لتاں اسی لوکاں دیاں یارو بے آسرا لوکاں نو باں اپنی پھڑاواں گے میلاد محمد دا گج بج کے مناواں گے میلاد محمد دا گج بج کے مناواں گے تسی سویرے بریانیاں کھانیاں نے میں 5 تقریراں کرنیاں نے تے 6واں جمعہ پڑھانا ہے اپنی آواز ویکھ لو تے میری ویکھ لو میلاد محمد دا گج بج کے مناواں گے میلاد محمد دا گج بج کے مناواں گے اور چوتھی نصیحت قبلہ چوتھی نصیحت چوتھا سبق بستی دا کوئی بندہ بھی بھوکا نہ سوے گا بستی دا کوئی بندہ بھی بھوکا نہ سوے گا میلاد دا لنگر اجے اسی سب نو کھواواں گے میلاد محمد دا گج بج کے مناواں گے ہاتھ کھڑے کر کے میلاد محمد دا گج بج کے مناواں گے میلاد محمد دا بج کے مناواں گے اور 5واں سبق ایتھے کوئی سیاست دی اج گل نہیں ہونی ایک باری کہہ جو دیتا کہ سارے یا اللہ بلا لے ہن پھر کی گل ہونی ہے ایتھے کوئی سیاست دی اج گل نہیں ہونی تے تبسم کرے گا پھر شاہ جی ہونا کی ہے تے میں کہاں گا سرکار دیاں گلاں لوکاں نو سناواں گے سرکار دیاں گلاں لوکاں نو سناواں گے میلاد محمد دا گج بج کے مناواں گے ڈاکٹر صاحب سمجھ آ رہی ہے گل دی 6واں تے لاسٹ سبق آوے آخری سبق پڑھاواں آخری سبق رضوی بابا آوے عمل کرو گے ویسے آپس کی گل جے بندے سانو پوچھدے نے کیک کٹنا جائز ہے کہ نہیں حضور دی ولادت کے بعد بھئی جائز ہے لیکن میں تانوں اپنی طرفوں میں قرآن پاک دا حدیث پاک دا طالب علم میں اپنی طرفوں تانوں ایک گل دساں کیک تو چنگا جے لڈو ونڈو
اونج کیک بھی جائز کیک بھی جائز کیک ایجاد انگریز نے کیتا ہوئے گا لیکن چیزاں تو حلال ہی بنیاں نے نا. لیکن اگر کدھر لڈو ونڈو نا اپنے کلچر کے مطابق کدھر برفیاں ونڈو حلوے تے کھیراں بنا کے ونڈو تے کیا ہی بات ہے. مدینہ مدینہ شکر ہے تسی بھی مسکرائے کیا بات ہے. لیکن لڈو ونڈو پتاشے ونڈو برفیاں ونڈو حلوے کھیراں بریانیاں قورمے لسانی ساؤنڈ والی اللہ برکتاں عطا فرمائے. تسی بھی ہس رہے ہو دیکھ لو ساڈی تقریر دی برکت جی اسی غم غلط کر جانے غم غلط کر جانے یہ ساڈے خون دی تاثیر ہے. علی دا خون ہی ایسا ہے لوکاں دے غم غلط ہو جاندے نے. اللہ تانوں ہمیشہ ہسدیاں مسکراندیاں رکھے. چھٹا تے آخری سبق دیگاں پکاؤ ونڈو لنگر کھواؤ بھی کھلاؤ بھی بچیاں تے شفقت کرو. حلوے پکا کے ونڈو نمکین ڈشاں سویٹ ڈشاں دا رضوی جی اہتمام کرو. لیکن جو میں سبق پڑھان لگا ایدے تے بھی عمل کرنا جے. چھٹا تے آخری سبق آ رہا جے. اسی پوری کران گے اج ایک سونی جئی سنت اسی پوری کران گے اج ایک سونی جئی سنت لب کے یتیمانو سینے نال لاواں گے لب کے یتیمانو سینے نال لاواں گے میلاد محمد